السلام علیکم دوستو، تہاڈا اپنا خالق چشتی حاضر ہے۔ جیسا کہ پوری ساڈی پنجابی سبھیاچار جیہڑے لوک نیں، ساڈے کلچر نوں سمجھدے نیں کہ ایہہ پھل جیہنوں کہندے نیں سروں دا پھل، بڑے شاعراں نے ایہدے تے گانے لکھے، سروں دے پھل ورگی، فیر گندلاں دا ساگ تے لسی مکھن مکئی، سروں دا ساگ، ٹھیک اے نا؟ اوہ جیہڑی سروں دا ساگ اے، اوہ ایہہ ساگ اے۔ تے سروں دے واسطے میاں محمد بخش صاحب نے وی اک اوہ شعر لکھیا کہ اپنا بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا، بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا۔ اوہ ایسے سروں دا ذکر کیتا گیا، سروں دا پھل اے، ایہہ سروں اے۔ فیر اوہ کہندے نیں تلی تے سروں جماؤن والی گل سنی ہونی کہ تلی تے سروں جماؤنا، اوہ ایہہ سروں اے جیہڑی تلی تے جمائی جاندی اے، ٹھیک اے۔ اوہ بیج چونکہ ہوندا اے، ایہہ اوہدا یعنی کہ بور سمجھ لو لگا اے، ایہہ سروں دے پھل نیں۔ فیر سروں دے تسی ایہہ دیکھو نا، سروں دا جیہڑا اک ماحول اے، ایہہ ایڈا خوبصورت ترین ماحول ہوندا اے کہ ایہہ جتھے وی یعنی کہ زیادہ تعداد دے وچ یعنی کہ بوٹے یا پودے لگے ہوندے نیں اور بہت خوبصورت لگ رہے ہوندے نیں۔ یعنی کہ سروں جتھے وی کائنات دے پورے یعنی کہ ذرے ذرے تے جتھے وی کتے دیکھدے او تسی، سروں بہت تعداد جدوں ہوندی تے بہت خوبصورت دکھائی دے رہی ہوندی۔ جیویں ہن دیکھو نا، ایہہ سائیڈ دے اُتے دیکھو، جس طرح ساری دیکھو، بہت اچھے طریقے نال، بڑے احسن طریقے نال، بڑے خوبصورت انداز دے وچ جیہڑا نا اوہ لگ رہی، ٹھیک اے۔ فیر ایسے طرح جدوں اسی کیمرے نوں واپس، میرے ول کیمرا آوے گا تے میں تہانوں دساں گا کہ ایہہ دیکھو نا، ایہہ سروں نال ساگ بندا اے۔ ایہہ سروں دا جیہڑا بی ہوندا، اوہ جدوں بی نوں اسی کڈھ رہے آں تے بی دے وچوں سروں دا تیل بندا اے۔ اوہ تیل انسانی زندگی واسطے بہت زیادہ فائدے مند اے۔ گھیو توں بہترین، زیادہ فائدے مند جیہڑا اوہ سروں دا تیل اے، ٹھیک اے۔ سروں دا تیل وی ایہدے وچوں نکلدا اے۔ جدوں ایہہ پکدا اے، ایہدے جیہڑے بی ہوندے نیں، بی نوں اپنا کوہلو دے وچ جا کے اوہدا اک پروسیس کیتا جاندا اے تے ایہدے وچ سروں دا تیل نکلدا اے۔ یعنی کہ سروں ساڈی زندگی دے وچ بہت زیادہ فائدے مند اے، خوبصورتی تے پھلاں دی ہے ہی ہے۔ ایہدا ساگ بہت اچھا بندا اے، ایہدے وچوں تیل بہت اچھا نکلدا اے اور ایہدا جیہڑا اپنا باقی جیہڑا پروسیس اے رہ جاندا اے، ایہہ چیزاں بالن دے کم وی بعض اوقات آ جاندی۔ یعنی کہ سروں پیراں توں لے کے تے اپنے سر تک ہر چیز ایہدی فائدے مند اے۔ تے دوستو، تہانوں ایہہ میری ویڈیو کس طرح دی لگی؟ چنگی لگی تے کمنٹ باکس دے وچ کمنٹ کریو، ودھ توں ودھ شیئر کریو اور سبسکرائب کریو، لائک کریو۔ تے اسی ایس ٹائم موجود آں جڑانوالے دا اک گاؤں اے، اوہدے وچ ایہہ اوتھوں دا منظر اے تے بہت پیارا منظر اے۔ دوستو، اگلی اک ویڈیو دے نال اسی حاضر ہوواں گے، تب تک واسطے اللہ حافظ۔